یا حسین یا حسین یا حسین یا حسین، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر دی ماتم داری، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر دی ماتم داری، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر دی ماتم داری، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر دی ماتم داری، نہیں بند ہو سکتی دنیا تے بنیاد رکھی اس ماتم دی، بنیاد رکھی اس ماتم دی، شبیر دی بہن پیاری، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر دی ماتم داری، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر دی۔ بہت بڑا نقصان ہویا ہے اولاد علی و بطول دا، پیرا مرا کے پتر مرا کے چادر لٹا کے کڈانا ٹرن علی شام دو ٹر پئیے، پیرا دی لاش تے کھڑ کے وین کر کے آدھیے حسین ماتم چلدا راسی، ماتم داری چل دی راسی، لوگ رومن والے روندے راسے، پردہ پیاں یادا او نہیں ڈھلیا ڈھالے بخت دیا شرفا دا، لتھے انج برکے سادانیاں دے تھیا زخمی سارے کبرا دا، تے ان پاک خیامچ لوٹ پائے گئی پھٹے، جگر گیا ہے دکھیا دا، کیڑے ویلے جڈاں شمر شکی دے ہاتھ دے وچ وہ ڈٹھا برکا آن دی ماں دا، نہیں بند ہو سکتی دنیا تے ہر غیرت مند نہیں بھول سکدا احسان یہ مول مصائب دا، ہر غیرت مند نہیں بھول سکدا احسان یہ مول مصائب دا، جے چادر دے کے قائم کیتی، جے چادر دے کے قائم کیتی، دنیا تے پردہ داری، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر دی ماتم داری، نہیں بند ہو سکتی دنیا تے شبیر۔ مقتل چا کریے یادی حسین ناراضی میں کڑیاں پائی کڑیاں تیرا سجاد بچاون پئی وینیاں بھولیندا کیوں نے، اکبر دے پالن والی پھرا دے مخاطب تھئیے، بی بی آدھی یہ کم میرے نال اللہ ہے، جت جت چن زہرا دا، جے مرضی نال میں آمنا ہوندا کالے آندی پیو سورا دا، بی بی آدھی تینے
وقت زیادہ تیکو منگ کے کفان پواما کیا بچ گیا ہے آن دی مادہ رجے ہتھاں نال برا دی لاش تو پتھر تے تیر ہٹائیس ہٹا کے پھرا دے کپڑے گل تے بوسا دیتا ایس علی دی دھی رو کے وین کیتا حسین پاکڑیاں شام نوے دی میں وقت لاش تری دفنے دی میں پاکڑیاں شام نوے دی میں وقت لاش تری دفنے دی میں ناراض نہ تیرے اجڑی تے ناراض نہ تیرے اجڑی تے ہی بھی ویر مری لاچاری نہیں بند ہو سنگ دی دنیا تے شبیر دی ماتم داری نہیں بند ہو سنگ دی دنیا تے شبیر تیرا دی لاش دے کول کھڑ کے بی بی وین کیتا ہے بی بی آدھی ہے قرآن دے کاریاں قرآن دے کاریاں بہو سونا بھین کوا پرچایا کر ہر آیت دا سارے زخمی او تو پاک غلاف لہایا بی بی آدھی ہے میں اکبر چایا اٹھی دیکھتا سی میں بلدی بھاچوں تیڑا پتر سجاد بچایا سنگ دی دنیا تے شبیر دی ماتم داری نہیں بند ہو سنگ دی دنیا تے مکا کے بھی شبیر دی نسل بچائیے نسل مکا کے بھی شبیر دی نسل بچائیے کلمہ توحید بچاون لئی کلمہ توحید بچاون لئی میڈیسن رضا ہے واری نہیں بند ہو سنگ دی دنیا تے شبیر دی ماتم داری نہیں بند ہو سنگ دی دنیا تے شبیر دی ماتم داری نہیں بند ہو سنگ دی دنیا تے شبیر دی ماتم داری نہیں بند ہو سنگ دی دنیا تے شام تے علی دی دھی دا جوڑ نہیں جیڑی ساری زندگی بابے علی دے سامنے نہیں آئی اللہ جانے شام دے بازار کیویں گئی ہے جیڑی سجاد پتنو آدھی آئی وے میرا غیور بچڑا روندا کیوں ہے سجاد دے پھپھی اللہ دی کائنات جلسا کوئی مستوری میں ٹری ہے جی میں تو بازار ودی ٹر دیے بی بی آدھی ہے میرا لال کائنات امام آپ دسا مرد ایویں روندے نے جویں تو بدا روندا
سجادہ دے پھپھی امائے شام تے تو وڈی پردہ دارے پردہ پیاں گستاخ نظر محکومہ وچ وہ آئیے غیرت مند مستورے تے تہذیب دی زہرا چپ کر کے کر گئی بازار عبورے بی بی آدیا لگے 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 پتھر اسلام دی غیرت کو تھئیے زخمی ہر مستورے تیرو آنکھے ترائے بھر جائیاں کون آن دی ماں مجبورے شبیر دی ماتم داری نہیں بند ہو سکے دی دنیا پہ جیڑی کیوں دے سامنے نہیں آگی کی میں بچ بازار دے آ گئی ہے شبیر دی ماتم داری نہیں بند ہو سکے دی دنیا پہ اللہ جانے والے کنات جڑ کیوں نہ گئی جڑے ویلے شام دے بغیرت لوگ آدھیان جنو ٹرن دا وال نہیں آندہ باغی دی وڈی بھیڑے پردہ پیاں نہیں جو نہیں جو بازار تھے زینب رابے بس بازار چ آ گئی شام دیاں وسدیاں عورتاں آکھن او بھین باغی دی آ گئی اور تاہدیا نہ دکھن لا بدلے جنگ بدر والے اولاد علی دی آ گئی لتھی اے جئی بارش پتھراں دی بازار دی بدلے فضا گئی ماتم داری نہیں بند ہو سکے دی دنیا پہ کر شام شہر برباد ڈینی جے چاندی دی ہے دردی کر شام شہر برباد دینی جے چاندی دی ہے دردی پر دین دی خاطر پتھر جھلے پر دین دی خاطر پتھر جلے مان دی درد ماری نہیں بند ہو سکے دی دنیا پہ شبیر دی ماتم داری نہیں بند ہو سکے دی دنیا پہ شبیر دی ماتم داری نہیں بند ہو سکے دی دنیا پہ پردہ پیا انسانی عقل انسانی عقل معطل ہے یا گال کیا ستدورے پیو مدد کیتی
کل نبیاں دی تھی چادر تو مجبور عباس دی بھیڑ تے ہاتھے کڑیاں کرے خوش تھی کہ منظور نہیں سمجھ آندی کیویں بن چادر کر گئی بازار عبور شبیر دی ماتم داری نہیں بند ہو سکدی دنیا تے عباس دی مرشد دادی نے کیا سعادت درد سناوے عباس دی مرشد دادی نے کیا سعادت درد سناوے جے ویر شبیر دے غم دے وچ